ہو گئی. پھر شاہ بن نورانی صاحب، نور اللہ توکلی، نور بخش، یہ 3-4 مولوی جا کے ضیاء الحق نو ملے، کہنے لگے حضرت ایتھے نال عید بھی پا دیو. ضیاء الحق صاحب نے نا، حضرت مولانا ضیاء الحق صاحب نے اپنے قلم دے نال عید لکھی. وہ قلم بطور تبرک شاہ بن نورانی صاحب نے لیا جی، جنہوں نے عید لکھی ہے مینوں دے دیو. یہ سن 84-85 کی گل میں کرنا. اس تو پہلے سانو لفظ عید وکھاؤ کہ میں سارے مولویاں دی عید منانے واسطے تیار ہوں. یہ عید اسلام آباد چ بنی ہے، سانو مکے مدینے والی عید چاہیے. سانو اسلام آباد والا اسلام نہیں چاہیے. اسی بات وہ منا گے جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے. مجھ دا دودھ چونے وہ دے اندر کانے تے نلکیاں دا پانی پا، خالص نہیں رہے گا. وہ دے اندر ڈیو پا، مرینڈا پا، کوکو کولا پا، شیزان پا، زمزم پا دے، پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا. باقی سب ندین. حضرت امام مالک رحمہ اللہ مسجد نبوی تے منبر تے چڑھے نے، مسجد نبوی فولے، آپ فرمان لگے من ابتدع الاسلام، او لوگوں جن نے اسلام سے بدعت نو ایجاد کیتا ہے، پھر وہ کہندا فقط رآ حسنۃ بدعت حسنین. اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے قد خان محمدن، نبی نے ساڈے تقدیر پہنچان لگیا خیانت کیتی ہے، پورا تے اسی کرن دے ہیں. نبی نے پورا دین نہیں پہنچایا، پورا دے ہی کرنے ہیں. معاذ اللہ. امام مالک دا نوٹ جڑا قول جڑا نوٹ کیجئے، بدعتی جڑا اسلام نو پورا کردا نا، بدعت ایجاد انہوں سمجھو کہ نبی نے پورا دین نہیں دیتا، پورا ہی کرنے ہیں. تو قرآن نے کی کیا؟ الیوم اکملت لکم دینکم